تے خارجی عبد الرحمن ابن ملجم جے دے ہتھوں حضرت علی پاک شہید ہوئے، انہیں اپنے تنہ بیلیاں دے نال ارادہ کیتا، تنہ نے الگ الگ ارادہ کیتا۔ تاریخ خلفاء دے اندر علامہ جلال الدین سیوطی رحمت اللہ تعالی علیہ نے پورا باب حضرت علی پاک دی شہادت لکھے ہے۔ آپ نے فرمایا ایک بندہ کہنے لگا میں حضرت امیر معاویہ کو قتل کرانگا، ایک کہنے لگا میں حضرت عمر بن عاص کو قتل کرانگا، اے عبد الرحمن ابن ملجم خارجی کتا کہنے لگا میں حضرت علی پاک رضی اللہ تعالی عنہ کو قتل کرانگا۔ اس ارادے دے نال کوفہ آیا تے 17 رمضان المبارک حضرت علی پاک رضی اللہ تعالی عنہ سحری فرما رہے ہیں، اے دے ہاتھ وچ خنجر ہے، اور جس رات حضرت علی پاک نے لنگ کے نماز پڑھن جانا ہے اس رات بیٹھا ہے۔ تاریخ خلفاء دے اندر دو حوالے نے، ایک امام سدی نے نکل کیتا ہے، وہ فرماندے نے کہ اے جڑا خارجی ہے اے جدو کوفہ آیا تے انہوں ایک عورت نال پیار ہو گیا، اے عورت تے فریفتہ ہو گیا، انہوں عورت نال عشق ہویا۔ جدو انہوں عورت نال عشق ہویا تے اس عورت نے اظہار کیتا کہ میں تیرے نال شادی کرنا چاہنا، نکاح کرنا چاہنا۔ اس عورت نے کہا میرا حق مہر بہت مہنگا ہے، تو دے نہیں سکے گا۔ انہوں نے کہا جو بھی تیرا حق مہر ہوئے گا میں دیاں گا۔ وہ کہنے لگی میرا حق مہر اے وے، تین انہیں گلہ دسیاں، انہوں میں ایک اے وے کہ حضرت علی پاک رضی اللہ تعالی عنہ دا سر لواں گی حق مہر دیاں گا، تلوار میں دیاں گی، وار توں کرے گا، اگر معاذ اللہ تو حضرت علی پاک کو شہید کر دے تے پھر میں تیری ہاں۔ انہیں ارادہ کر لیا، او دیکھ لو تلوار لے لی، رستے تے آ گیا۔ سحری دا ویلا ہے، حضرت علی پاک سحری فرما رہے نے، حضرت امام حسن بھی حاضر نے، حضرت امام حسین بھی حاضر نے۔ حضرت علی پاک دی اکھاں وچوں آنسو جاری نے، ایک نوالا اٹھا دے نے، منہ تک لے جاندے نے، لے جا کے پھر اپنے برتن وچ رکھ دیندے نے۔ حضرت امام حسن دیکھ رہے نے، حضرت امام حسین دیکھ رہے نے۔ حضرت امام حسن رضی اللہ تعالیٰ نے بول کے کہنے ابا جان پہلے بھی اسی سحری توڑے نال کرنے ہوں، پہلے بھی افطاری توڑے نال کرنے ہوں، وجہ کی آج اساں بیک دے پہے ہوں، توڑی اکھاں میں چوں آنسو جاری نے، توڑا کھانا کھان تے دل نہیں پیا کردہ، پانی پین تے دل نہیں پیا کردہ، پانی اٹھان دے ہو رکھ دین دے ہو، کھانا اٹھان دے ہو رکھ دین دے ہو۔ ابا جان سانو اپنے دل دا حال دسو، اسی توڑے کو لو پوچھنا چاہنے ہاں آج وجہ کیے ایک میں ہو سکتا ہے اسی تانوں خوش ویکھیے تے ساڑی خوشیے، اسی تانوں دکھی ویکھیے تے دکھی ہو جانے ہاں۔ ابا جان اسی ویکھیا نانا جان بھی دنیا تو رخصت ہو گئے، اسی ویکھیا اما جان بھی دنیا تو رخصت ہو گئی ہوں، ہن ساڑیاں خوشیاں توڑے نال نے، ساڑیاں غمیاں توڑے نال نے۔ ابا جان وجہ کیے توڑے رون دی وجہ کیے، حضرت علی پاک رضی اللہ تعالی انہوں نے پہلے تے صبر کیتا، جدوں شہزادیاں نے پوچھیا حضرت علی پاک دی اکھاں وچوں چھما چھمے آنسو جاری ہو گئے۔ حضرت امام حسین نو سینے دے نال لایا، کھبے گوڑے تے حضرت امام حسن نو سینے دے نال لایا، اپنے بیٹیاں نو زارو قطار رو کے تیرے تے میرے مولا علی شیر خدا رضی اللہ تعالی انہوں فرما رہے نے، فرمایا اے بیٹھا جدوں دے اللہ دے سونے نبی دنیا تو گئے نے، جدوں دے توڑے نانا جان دنیا تو گئے نے، اس دنیا سے مینوں کوئی چین نہیں آیا، اس دنیا سے مینوں کوئی سکون نہیں آیا، اس دنیا تو میں کوئی خیر نہیں پائی، اس دنیا تو میں کوئی پلائی نہیں پائی۔ جدوں دے توڑی ماں حضرت سیدہ طیبہ فاطمہ الزہرا دنیا تو گئیاں نے، اس دنیا تو میرا اعتبار اٹھ گیا، میرا یار صدیق بھی دنیا تو چلا گیا ہے، میرا یار عمر بھی دنیا تو چلا گیا ہے، میرا یار عثمان بھی دنیا تو چلا گیا ہے۔ فرمایا اے میرے بیٹو گل میری توجہ دے نال سن لینا، میں تانوں کچھ واض و نصیحتاں کرنا چاہنا ہوں، میں کچھ امانتاں تواڈے نال لانا چاہنا ہوں۔ حضرت امام حسن ٹائیں مار کے رو پے، حضرت امام حسین بھی ٹائیں مار کے رو پے، عرض کیتی ابا جان سانو ہجے نانا
नाना जी दी जुदाई दा गम नहीं भुलिया, हजे मां दा जुदाई दा गम नहीं भुलिया, सानू किसी होर जुदाइयां ते नहीं देन लगे जे। हजरत अली पाक रज़ी अल्लाह तआला अन्हु ने फरमाया, ऐ मेरे बेटा मैं रोज दुआवां करदा रहा वां, वो वेला कदों आएगा जदों मैं अल्लाह दे नबी दी बारगाह च हाजिर होवांगा। रात में अपने बिस्तर ते नबी ते दरूद पढ़दा पढ़दा सुता वां, अल्लाह दे सोने नबी मेरे ख्वाब विच आ गए, मेरी अखां विच आंसू जारी सन। मेरे सोने आका ने पूछया, अली तेरे रोन दी वजह की है? अर्ज कीती, सोनिया तेरे बगैर दुनिया थी जीन दा फायदा कोई नहीं, तेरे बगैर दुनिया ते दिल नहीं लगदा। सोने चाहना वा तुहाडी बारगाह च हाजिर हो जावां। हजरत ख्वाजा गुलाम फरीदकोट मिठन वाली सरकार रहमतुल्लाह तआला अलैहि ने एदी अक्कासी अपने लफ्ज़ां दे अंदर कीती है। मैं जिहा गुनाहगार खतीब हजरत अली पाक दे लफ्ज़ां दी तर्जुमानी नहीं कर सकदा, इस वास्ते मैं अल्लाह दे वली दे कलाम दा सहारा लवांगा। आपने फरमाया, ऊंचियां लम्मियां ओ लाल खजूरा पत्थर जिन्ना दे सावे, उजड़ी बस्ती नजरी आवे, ते वेड़ा खावन आवे, जिस दम नाल सांझ असानो ओ दम नजर न आवे। गुलाम फरीदा उठे की वसना, ओ जिथे यार नजर न आवे। हजरत अली पाक फरमांदे ने, मैं अल्लाह दे सोने नबी दे सीने दे नाल लग गया, मैं रज के अल्लाह दे नबी नू हाल सुनाया। अर्ज कीती, सोनिया तुहाडे इशारा होण दी देर है, मैं तुहाडी बारगाह च आ जावांगा। उम्र तुहाडी भी 63 साल सी, उम्र मेरी भी 63 साल हो गई है। सोनिया हुण देर न लगे, मैं तुहाडी बारगाह च आ जावां। कोई तसव्वुर करे दिल वाला, कोई तसव्वुर करे औलाद वाला। जदों हजरत अली पाक के गल हजरत इमाम हुसैन नू सुना रहे होंगे, हजरत इमाम हुसैन दे दिल ते की गुजरी होएगी, हजरत इमाम हसन दे दिल ते की गुजरी होएगी। अब्बा जान नाना जी ने की फरमाया? हजरत अली फरमाते ने, नाना पाक ने फरमाया, ऐ अली हुण देर हो गई जिहड़ी होनी सी, हुण वेला मुलाकातां दा आ गया, हुण वेला मिलन दा आ गया। ऐ जिहड़ी आन वाली सवेरे अली तू साडी बारगाह च आ जाने। जदों अली पाक ने अपनी ज़ुबान से जुमले बोले, हजरत इमाम हसन दी चीखां निकलियां, हजरत इमाम हुसैन रज़ी अल्लाह तआला अन्हु हजरत अली दी पेशानी ते बोसे देंदे ने, इंज करके लबां ते बोसे देंदे ने। हजरत अली पाक अजे गल्लां कर रहे ने, अजे गल मुकम्मल नहीं हुई। हजरत इमाम हुसैन अर्ज करते ने, अब्बा जान सानू दुनिया दे किहदे हवाले करके जा रहे हो? फरमाया, ऐ मेरे बेटो मैं तुहानू किहदे हवाले करने, मैं ते दीन ही तुहाडे हवाले करके जा रहा हां। फरमाया, उस दीन ते तुसां पहरा देने जिस दीन वास्ते नबी पाक ने मक्का छोड़िया, उस दीन ते पहरा देने जिस दीन वास्ते तुहाडे नाने ने कुर्बानियां दित्तियां ने। हजरत हमजा दियां कुर्बानियां दित्तियां ने, हजरत अली अकबर ने, हजरत जनाब वाला सिद्दीक अकबर ने कुर्बानियां दित्तियां ने, हजरत उमर फारूक ने कुर्बानियां दित्तियां ने, हजरत उस्मान गनी ने कुर्बानियां दित्तियां ने। फरमाया, उस दीन ते तुसां पहरा देना। पुत्रा ते बाप की गल बड़ी प्यार दे नाल जारी है, सैरी करना याद नहीं, ये प्यार दीयां गल्लां ही हो रही ने। उधर इब्ने अबा मुअज्जन ने मस्जिद नबवी चों अज़ान दित्ती है, कूफा दे अंदर भी अज़ान हुई। अल्लाह
رسول ادھر مؤذن نے اذان دیتی ہے، حضرت علی اپنی جگہ تو کھڑے ہوئے نے، آوازاں دیندے آ رہے نے، آوازاں دیندے آ رہے نے، لوگو اٹھو اللہ دی فرما برداری کرو۔ اے جدوں فجر دی اذان ہوندی ہے، اذان تو بعد بندہ گناہگار بھی نعت پڑھدا ہے، نعت پڑھن تو بعد جدوں اپنے یاراں دوستاں نوں سپیکر دے وچ آواز دے کے کہندا ہے آ جاؤ نماز دی طرف، میرے دل وچ بھی تمنا ہوندی ہے، میرے دل وچ بھی آرزو ہوندی ہے، مولا علی پاک دیاں دتیاں آوازاں دا صدقہ میں گناہگار ہاں، میں بدکار ہاں مولا، لیکن جے تو چاہویں میری اذان سن کے نمازی آ سکدے نے، مولا میری آواز سن کے نماز واسطے دل کر سکدا ہے، مولا توفیق مل سکدی ہے۔ اس واسطے ہر فجر دی نماز تو بعد اے گناہگار حضرت علی پاک دی سنت تے عمل کردیاں آوازاں دیندا ہے، ہاتھ جوڑ کے کراں گا عرض جدوں تواڈے کناں تک اس گناہگار دی آواز آوے، اپنے نرم و گرم بستر تے لیٹے ہوو، پکھا چلدا پیا ہوے، اٹھنا تواڈے واسطے مشکل ہو جائے، اودوں یاد انہاں گلاں نوں کر لیا جے جڑیاں گلاں حضرت علی پاک نے اپنے بیٹیاں دے نال کیتیاں نے۔ اٹھے نے آ کے آواز دیندے نے لوگو اٹھو آؤ اللہ دی فرما برداری کرو، آؤ نماز پڑھو، آؤ اللہ دے نبی دی اکھاں نوں ٹھنڈک پہنچاؤ۔ جناب والا او خارجی منافق دے کناں وچ وی حضرت علی دی آواز گئی ہے، انہیں اپنا نشانہ سدھا کر لیا، تلوار اٹھائی، علی پاک آ رہے ہیں۔ جناب والا اللہ دی ذکر دے اندر لگن، اللہ دی ذکر وچ مست نے، جناب والا دل اللہ دی یاد وچ وے، زبان تے اللہ دا ذکر ہے، رخ کعبے والے وے۔ ادھر اس منافق نے تلوار ماری، ایڈی زور دی تلوار آپ دے سر مبارک تے لگی، کن پٹی تک تلوار آ گئی، زبان وچوں ہائے نہیں نکلیا، ہائے والیاں دے نال ساڈا تعلق ہی نہیں، زبان وچوں ہائے نہیں نکلیا، زبان وچوں نکلیا فزتو برب الکعبہ، مینوں رب دے کعبہ دی، مینوں کعبہ دے رب دی قسم ہے علی کامیاب ہو گیا ہے۔ عزیزان من حضرت علی پاک رضی اللہ تعالی عنہ جدوں زمین تے تشریف لے آئے نے، صحابہ کرام آ رہے نے، صحابہ کرام نے گود دے اندر لیا، حضرت امام حسن دوڑ دے آئے، وہ گلاں ساریاں یاد آ گئیاں جڑیاں ابا جان نے ہنے نماز تو پہلے کیتیاں نے۔ حضرت امام حسن آ گئے، وہ گلاں یاد آ گئیاں جڑیاں ابا جی نے کیتیاں نے۔ ہن گود حضرت امام حسن دیئے، سار حضرت علی دائے، عرض کیتی ابا جان زخمی ہو گئے ہو، خون دے پھوارے پہ نکل دینے۔ حضرت علی فرمایا پہلے مینوں نہ پوچھو، میرے قاتل نو پوچھو، جنہیں مینوں وار کیتا ہے انہوں پانی پہ آؤ، انہوں کسے پانی پہ آیا ہے کہ نہیں؟ فرمایا میرے وار کن والے نو پوچھو انہوں کسے پانی پہ آیا ہے کہ نہیں؟ آج تو تے کے سکے سکے بھرا نال نہیں رل سکدا، آج تے تو پیار اپنی سکی برادری دے رشتے دار نال نہیں کر سکدا، تینوں گل کیتی جائے تو ناراض ہو جانے، تینوں گل کیتی جائے تو برا منا جانے۔ مت کرنا سے مجھ کو نصیحت، دل میرا گھبرائے ہے، اس کو میں دشمن جانوں جو مجھے سمجھائے۔ نا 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 اے دیکھ لے علی دا نعرہ لان والے آؤ، علی پاک کی محبت دا نعرہ لان والے آؤ، علی پاک دا تو دشمنہ دے نال بھی کردار کیے، آج تیرا اپنے دے نال کردار کیے۔ ہن ذرا توجہ دے نال جمعہ مختصر ٹائم تھوڑے میں اپنی گل مکمل کرنا چاہنا ہوں۔ حضرت امام حسین دی گود دے اندر حضرت علی پاک دا سر مبارک ہے، حضرت علی پاک رضی اللہ تعالی عنہ نے فرمایا مینوں ایویں اٹھا کے نماز واسطے لے جاؤ، آسمان نے ویکھیا زمین نے ویکھیا، جس نماز واسطے تو دکان بند نہیں کر سکدا، جس نماز واسطے تو 11 بیلیاں دی محفل نہیں چھڑ سکدا، جس نماز واسطے تو ڈیریوں نہیں آ سکدا، جس نماز واسطے جناب والا بستر تینوں نہیں آن دیندا،
کن پٹی تک تلوار آ گئی فرمایا پٹی بن دیتی جائے ایویں نماز تے لی جایا جائے نماز حضرت امام حسن نے پڑھائی علی پاک نے پیچھے نماز پڑھی تیرے تے تیرے واسطے دین تے چلنا اوکھا ہے کلینا وچیاں نے نہیں جی اوکھا ہے پکھے لگے نے 32,000 پہلے کل بیٹھنا ہے UPSC وہ لگیاں نے نماز واسطے پھر بھی نہیں آنا تساں تے میں کہا جی دین تے چلنا ہی اوکھا ہے میں کہا بدبختہ کیا بڑا جملہ بولی دین تے چلنا اوکھا ہے تیرا کی مطلب ہے جیڑا دین نبی لے کے آئے او دے تے چلنا اوکھا ہے تے جیڑا کافر لے کے آئے او دے تے چلنا سوکھا ہے جمعہ دا ٹائم ہویا تو میں گل مکمل کرا اپنی توجہ نماز پڑھی جمعرات نو آپ کی جسم تے وار ہویا 3 دن گزرے اتوار دی صبح نو گھر وچ ہور کوئی نہیں حضرت علی پاک نے حضرت امام حسن نے حضرت امام حسین نے آپ نے اپنے بیٹے نے فرمایا بیٹو میں جان گیا گل پوری ہو جانی ہے لیکن ایک گل جاندی والیاں توڑنل کرنی حضرت علی پاک رضی اللہ تعالی انہوں نے فرمایا اے میرے بیٹو ہن دین دے وارث تسی ہو ہن دین دے والی تسی ہو ابا جی نو روندیاں حضرت امام حسن نے ویکھیا ابا جان دے ہاتھ وچ ہاتھ دتا انج کر کے چومدے نے کہندے نے ابا جان ساڈیاں زندگیاں میں تانوں لگ جان ماواں تو بعد ماپیاں تو بعد اولاداں نوں کدوں سکھ ملدے نے فرمایا ابا جان لیکن تساں حکم پہ فرماندے ہو میں تواڈے نال وعدہ کرنا وا مینوں قربانیاں دینیاں پیاں دیاں گا مینوں حکمرانی چھڑنی پئی چھڑ دیاں گا مینوں وطن چھڑنا پیا چھڑ دیاں گا جان دینی پئی دے دیاں گا فرمایا میں تواڈے دین دی چٹی چادر تے داغ نہیں لگن دیاں گا جدو حضرت امام حسن خاموش ہو گئے علی پاک نے اپنی نظراں حضرت امام حسین والے دڑائیاں میں نہیں کہندا کتاب دا نام السوائق المحرقہ ہے جناب والا اس دی اندر لکھے ہے حضرت علی پاک ایک دفعہ میدان کربلا دی زمین تو گزر رہے سن آپ دی سواری رک گئی نال دیاں پوچھیا سواری کیوں رکی ہے فرمایا پہلے دسو اس جگہ دا نام کی ہے کہن والیاں نے کیا اس جگہ دا نام کربلا ہے علی پاک ٹائم مار کے رو پہ فرمایا پھر سن لو اے او جگہ ہے جتھے میرے پتر حسین نو شہید کیتا جائے گا عزیزان من ہن نظرہ حضرت امام حسین والے آ گئیاں علی پاک نے فرمایا اے میرے بیٹا حسین اے میں دین تیرے حوالے کر کے جا رہا ہوں جناب والا حضرت امام حسین ٹائم مار کے رونے نے اپنے ابا جان حضرت علی دا ہاتھ مبارک پکڑے آئے لباں تے لائے آئے اکھاں تے لائے آئے سینے تے لا کے کہندے نے ابا جان آج حسین تو آجے نال وعدہ کردہ ہے تسی حسین دے سپرد دین کر کے جا رہے ہو فرمایا حسین دا تو آجے نال وعدہ ہے مینوں مدینہ چھڑنا پیا چھڑ دیاں گا مینوں جناب والا پردیسی ہونا پیا ہو جاواں گا مینوں کربلا آباد کرنا پیا کر دیاں گا انہوں محمد قربان کرنے پہ کر دیاں گا عباس دے بازو قلم کرانے پہ کرا دیاں گا علی اکبر دی جوانی لٹانی پئی لٹا دیاں گا علی اصغر نو پیاسا شہید کرانا پیا کر دیاں گا نیزے تے چڑھ کے قرآن سنانا پیا سنا دیاں گا سجدے دی حالت دے اندر اس دین نو بچان واسطے سر کٹانا پیا کٹا دیاں گا رب کعبہ دی قسم نبی دی چٹی دین والی چادر تے داغ نہیں لگن دیاں گا نعرہ تکبیر
نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ غوثیہ۔ حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نے عرض کی ابا جان تہاڈا میرے نال وعدہ ہے۔ ادھر حضرت علی پاک نے اپنے لخت جگر حضرت امام حسین دی پیشانی تے بوسہ لیا، بوسہ لے کے آپ نے دعا دیتی ہے، لے او یار حوالے رب دے لمبی پئی جدائی رب ملایا پھر ملائیں گے تے ہور امید نہ کھائی۔ پھر میدان کربلا دے اندر اے جڑیاں ساریاں گلاں اپنے باپ نال کیتیاں، آسمان نے ویکھیا، زمین نے ویکھیا، چرند پرند نے ویکھیا، ملائکہ نے ویکھیا، فرشتیاں نے ویکھیا، میں کہنا نبیاں نے ویکھیا، نبیاں دے امام نے ویکھیا۔ میرے امام حسین نے نانے نال کیتا وعدہ بھی پورا کیتا، ابے نال کیتا وعدہ بھی پورا کر دیتا۔ تے کسے نے انج کیا تتی سیخ تے او مکھن ٹکانا، یارو ڈاڈا اوکھا کمی تتی سیخ تے مکھن ٹکانا، تے ڈاڈا اوکھا کمی بچڑے دے کے دین بچونا، اے سخی حسین دا کم ہے۔ وما علینا الا البلاغ المبین۔